اس اللہ رب رحمان واسطے خاص ہے جڑا ساری کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا تے حاجت روا ہے۔ اس کے بعد درود و سلام ہو سرور کونین مجسمہ اخلاق امیر الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس ہے۔ ساتھیو، جڑا اللہ پاک نے سانو تحفہ رمضان دا عطا کیتا ہے، وہ بڑے تیزی دے نال اپنے دنوں کو پورے کر کے واپس جان والا ہے۔ اج 11واں روزہ ہو گیا، یعنی کہ دوسرا عشرہ شروع ہو گیا۔ اس عشرے دے اندر، اس مہینے دے اندر مسلمان اپنی استطاعت تو زیادہ نیکیاں کرتے ہیں۔ اس دی وجہ کہ اللہ پاک اس مہینے دے اندر بندیاں نوں انہاں دا ثواب بڑا چڑھا کے عطا کرتے ہیں۔ تے ساتھیو، جتھے اسی عبادت کرنی ہے، قرآن پڑھنا ہے، روزے رکھنے نے، دوسریاں عبادات کرنیاں نے، اوتھے اسی ایک ہور عبادت بھی کرنی ہے جس نو اللہ پاک نے اپنی قرآن دے اندر عبادت آکھی ہے۔ توڑے سامنے قرآن مجید دی ایک آیت تلاوت کیتی ہے۔ اللہ پاک فرماندے نے وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، کہ تسی اپنے رب تو منگو، تسی اپنے رب تو منگو، استجب لکم، اور تھوڑی دعا نو قبول کرے گا، اور تھوڑی دعا نو قبول کرے گا۔ ان الذین یستکبرون عن عبادتی، جڑے لوگ ساڈی عبادت تو تکبر کرتے ہیں، سیدخلون جہنم داخرین، اللہ پاک فرماندے ہیں کہ اسی ان قریب انہاں لوگاں کو جہنم دے اندر داخل کر دیں۔ ایتھے اللہ پاک نے جڑی عبادت کا تذکرہ کیتا ہے، اس تو مراد دعا ہے۔ اللہ پاک نے دعا نو بھی عبادت آکھی کہ جڑے بندے میرے کولوں نہیں مانگدے، دعا نہیں مانگدے، ہاتھ نہیں پھیلاندے، وہ گویا کہ تکبر کرتے ہیں۔ وہ لوگ تکبر کرتے ہیں جڑے میرے کولوں نہیں مانگدے۔ اللہ پاک فرماندے نے سیدخلون جہنم داخرین، ان قریب میں ایسے تکبر کرنے والیاں نوں جڑے میرے کولوں نہیں مانگدے، میں انہاں نوں جہنم دے اندر سٹ دیا۔ دوسرے مقام تے اللہ پاک فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اے لوگو تسی سارے دے سارے اللہ دے سامنے فقیر ہو، تسی جتنے بھی لوگ ہو اللہ پاک دے سامنے فقیر ہو۔ واللہ هو الغنی الحمید، تے وہ اللہ جڑا وہ بے پرواہ ہے، اللہ بے پرواہ ہے۔ تے جڑے فقیر ہوندے نے وہ بے پرواہ تو منگیا کرتے ہیں، فقیر لوگ بے پرواہ تو منگیا کرتے ہیں۔ ایک ہی بات اللہ پاک نے بیان فرمائی ہے کہ لوگوں تسی میری اس عبادت کو تکبر نہ کر لے۔ ساتھیو، یہ مہینہ وہ مہینہ ہے جس مہینے دے اندر اللہ پاک اپنے بندیاں دے اٹھے ہوئے ہتھاں نوں خالی نہیں موڑدے، اپنے ہتھاں نوں خالی نہیں موڑدے۔ اس کر کے جتھے اسی قرآن پڑھنا ہے، روزہ رکھنا ہے، نفل تے نوافل پڑھنے نے، تراویحاں پڑھنی ہے، اتھے زیادہ تو زیادہ اسی اللہ پاک دے کولوں دعاواں بھی منگنا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے افضل العبادت الدعاء، کہ جنیاں بھی اللہ پاک نے عبادتاں بنائیاں ہیں، اللہ پاک نے نماز
عبادت بنایا ہے، روزے نو عبادت بنایا ہے، نفل نوافل نو اللہ پاک نے عبادت بنایا ہے، صلہ رحمی نو اللہ پاک نے عبادت بنایا ہے، اللہ پاک دے سامنے جھکن نو اللہ پاک نے عبادت بنایا ہے، ذکر کرن نو اللہ پاک نے عبادت بنایا ہے۔ انہاں ساریاں عبادتاں دے وچوں جڑی عبادت اللہ پاک نو ساریاں نالوں چنگی لگدی ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے الدعا، او دعا ہے جدوں بندہ اللہ پاک دے کولوں ہاتھ منگ کے منگدا ہے نا، اللہ پاک نو اپنے بندے تے بڑی خوشی ہے، اپنے بندے تے بڑا رحم آندا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے الدعاء مخ العبادہ، کہ جویں اللہ پاک نے بندے نو انسان دا جسم بنایا ہے تے اس جسم دا اللہ پاک نے جڑا مغز بنایا وہ دماغ نو بنا چھڑیا، دماغ دے اندر اللہ پاک نے مغز بنایا جڑا اے سارے جسم نو چلاندا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے الدعاء مخ العبادہ، تے اللہ پاک نے ساریاں عبادتاں دا مغز دعا نو بنا چھڑیا، اللہ پاک نے ساریاں عبادتاں دا مغز دعا نو بنایا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے لیسا شیء اکرم علی اللہ من الدعاء، اللہ پاک نو اپنے بندیاں دی جڑی سب نالوں چنگی صفت لگدی ہے، چنگا کم لگدا ہے، وہ یہی ہے کہ بندے اپنے رب دے کولوں منگدے، اپنے رحمان دے کولوں منگدے نے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اللہ پاک دی تے ایسی صفت ہے من لم یسأل اللہ یغضب علیہ، کہ جڑا بندہ اللہ پاک دے کولوں نہیں مانگدا اللہ پاک اس بندے تے ناراض ہو جاتا۔ دیکھو نا اللہ پاک نے اپنی صفت کیسی بنائی ہے، انسان کولوں ایک باری کوئی چیز مانگدا ہے تے وہ اس نو عطا کر دیندا ہے، دوسری باری مانگدا ہے عطا کر چھڈدا ہے، تیسری باری مانگدا ہے تے ہنے بندہ غصہ کرن لگ جاتا کہ یار تو میرے کولوں ہر ٹائم منگدا ہی رہنا ہے۔ لیکن اللہ پاک دی صفت نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی ہے کہ من لم یسأل اللہ یغضب علیہ، کہ جڑا بندہ اللہ پاک دے کولوں نہیں منگدا اللہ پاک وہ دے غصے ہو جائے بھی تو میرے تو کیوں نہیں مانگدا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اے میرے صحابیو جدوں بھی تسی اللہ پاک دے کولوں منگیا کرو نا تو زیادہ منگیا، زیادہ تو زیادہ منگیا کرو، کیوں؟ کیونکہ عطا کرن والا بھی رحمان، عطا کرن والا رحمان ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جدوں بھی تسی اپنے رب دے کولوں جنت دا سوال کرو تے جنت الفردوس ہی منگیا کرو، جنت الفردوس منگیا کرو جدی چھت اللہ پاک نے اپنا عرش بنا چھڈی۔ یہ سب نالوں افضل جنت ہے کہ جنہوں اللہ پاک دے کولوں سوال کرنا اچھی چیز دا کرنا، سنگنا نہیں کہ میں ایویں دا بندہ میں ہن اللہ پاک دے کولوں کار منگا تے میری کی حیثیت ہے کہ میں کار لے لواں۔ ساتھیو اپنی حیثیت نو نہ ویکھیا کرو بلکہ دین والے رحمان دی حیثیت نو ویکھیا کرو، دل کھول کے منگیا کرو۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے تے تسی زیادہ تو زیادہ منگیا کرو تے جے اگر تانوں تھوڑی جی چیز دی ضرورت پے جائے، تھوڑی جی چیز دی ضرورت پے جائے، نبی کریم نے حدیث دے الفاظ بیان فرمائے نے کہ اگر تانوں جُتی دے تسمے دی ضرورت پے جائے تے او بھی منگنا تے اپنے رحمان دے کولوں منگنا، وہ بھی منگنا ہے تے اپنے رب دے کولوں منگنا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے سرداریاں عطا کیتیاں نے، مقام عطا کیتا ہے، لیکن ساتھیو نبی کریم دی کوئی نماز ایسی نہیں، کوئی نفل نوافل ایسے نہیں جنہ دی سلام پھیرن تو بعد نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان دے وچوں اے الفاظ نہ نکلے ہون اللہم لا مانع لما
آتیتا ولا موتی لما مناتا ولا ينفع ذل جد منک الجد۔ اے اللہ میں تیرے کولوں منگدا، اے اللہ میں تیرے کولوں منگدا کیونکہ میرا عقیدہ اے ہے جس بندے نو تو عطا کرن تے آویں پوری دنیا روکن تے آوے تے اس نو نہیں روک سکتی۔ میرا یہ عقیدہ ہے اللہ تے اے اللہ اگر جس بندے تو اپنا ہاتھ روک لوے تے پوری دنیا دی خیر خواہ بن جاوے تے اس بندے نو کوئی چیز عطا نہیں کر سکتے۔ یہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی نماز تو بعد دعا کرتے ہیں اللہم لا مانع لما آتیتا ولا موتی لما مناتا ولا ينفع ذل جد منک الجد۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جدوں بندہ اپنے رب دے کولوں دعا کردا ہے، اپنے رب دے کولوں منگدا ہے تے اس دعا دے اندر اس بندے نے کوئی گناہ والی دعا نہ منگی ہو، اس بندے نے گناہ والی دعا نہ منگی ہوئے یا پتا رحمی دی دعا نہ منگی ہوئے تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک اپنے اس بندے دی دعا نو ضرور قبول کر۔ دو دعاواں نہ ہون، ایک بندے نے اپنی دعا دے وچ گناہ دا کوئی کم نہ کیتا ہو کہ مثال دے طور تے بندہ دعا کردا پیا کہ یا اللہ مینوں شراب عطا کر، گناہ دا کم ہے نا۔ یہ دعا اگر بندہ کردا ہے کہ اللہ پاک نے قبول کرن دی نبی کریم نے کوئی گارنٹی نہیں دیتی کہ شراب سانو نہیں مل سکتی۔ تے دوسرے نمبر تے اس بندے دی دعا دے اندر کتا رحمی نہ ہوئے کہ یا اللہ وہ بندہ فلاں جڑا بیٹھا میرے نال آ کے لڑ پو، میرے نال لڑائی کر لے، یہ کتا تحقیق کہتے بھی کسی نال تعلق ختم کرنا۔ بندے دی دعا دے اندر یہ دو دعاواں نہ ہون تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک اپنے اس بندے دی دعا نو ضرور قبول کر دے تے وہ قبول کرن دیاں شرطاں نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اگر بندے نے اپنے رب دے کولوں دعا کیتی ہے تے اللہ پاک تین کماں دے وچوں اس بندے نو تین چیزاں دے وچوں ایک چیز ضرور عطا کر چھڈے۔ دعا منگی اس بندے نے، ہن اللہ پاک اس بندے نو تین چیزاں دے وچوں ایک چیز ضرور عطا کر دیندے نے۔ پہلے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک اس بندے دی دعا نو فوراً قبول کر لے۔ جڑی اس بندے نے دعا منگی ہے اللہ پاک اس دعا نو فوراً قبول کر لیتے ہیں۔ تے دوسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اگر اللہ پاک نے اس بندے دی دعا نو فوراً قبول نہیں کیتا تے پھر اللہ پاک کوڑے اس بندے دی کوئی مصیبت نو ٹال دے۔ اس بندے دے کوئی مصیبت آنی سی، دکھ تکلیف آنا سی، لیکن اس بندے نے دعا کیتی ہے اللہ پاک اس دعا کرن دی وجہ تو اس بندے دی اس مصیبت نو ٹال دے۔ تے تیسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اس بندے دی اگر اللہ پاک نے دعا نو فوراً قبول نہیں کیتا نہ اس تو مصیبت نو ٹالیا تے تیسرا کام ہن اللہ پاک اے کردے نے کہ اس بندے دی دعا نو ذخیرہ آخرت بنا چھڈ۔ اس بندے نے دعا دنیا تے کیتی ہے لیکن اللہ پاک اس دعا دا صلہ اس بندے نو آخرت دے اندر عطا کر۔ اللہ پاک کسی دے ہتھاں نو خالی نہیں موڑ دے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ دعا سارے مانگدے ہیں، دعا بندے سارے ہی مانگدے ہیں لیکن کی وجہ ہے کہ وہ دعاواں قبول نہیں ہوندی، وہ دعاواں قبول نہیں ہوندیاں۔ اس دعا قبولیت دیاں کچھ شرطاں نے۔ پہلے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ تہاڈی جدوں دعا ہووے تے تسی اخلاص دے نال منگدی، تہاڈی نیت صاف ہونی چاہیے۔ اس دعا دے اندر پکارنا تے صرف رحمان نو پکارنا، اس دعا دے اندر تسی پکارنا تے صرف رحمان نو پکارنا ہے۔ تانوں میں ایک حدیث سنا دیواں، مسند احمد دی روایت ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بات نو بیان کر چھڈیا۔ قبیلہ جرہم دے لوگ، انہاں لوگاں نے مکہ المکرمہ تے کافی عرصہ حکومت کی تھی۔
انہوں نے مکہ المکرمہ تے کافی عرصہ حکومت کی ہے، آخر کچھ دن گزرے کہ انہوں لوگوں مکہ المکرمہ کی ہوا موافق نہ آئی، یہ بیمار ہونے شروع ہو گئے۔ بادشاہ لوگ سن، مالدار لوگ سن، تے انہوں لوگوں نے یہ سوچیا کہ کچھ عرصے واسطے اسی مکہ المکرمہ نو چھوڑ کے کتے ہور چلے جائیں، مکہ نو چھوڑ دینے ہیں کتے ہور چلے جانے ہیں، تے جدوں ساڈیاں طبیعتاں ٹھیک ہوئیاں، ساڈے بخار اتر گئے، اسی پھر مکہ المکرمہ واپس آ جاواں گے۔ انہاں دی سوچ یہ سی تے انہاں کول خزانہ بڑا سی، مال تے دولت بڑی سی۔ انہاں لوگاں نے اس مال تے دولت نو ایک پہاڑ دی غار دے اندر چھپا دیتا، پہاڑ دی غار دے اندر چھپا دیتا۔ انہاں دی سوچ یہ ہے کہ اسی اس مال نو دولت نو ایتھے محفوظ کر دینے ہیں، جدوں اسی کافی عرصے بعد مکے آواں گے تے اپنا خزانہ واپس نکال۔ انہاں دی سوچ ہے اپنے خزانے نو سارے نو چھپا کے غار دے اندر، مکے دیاں پہاڑیاں دے اندر اتے ترتیب دے نال انہاں نے پتھر لگا کے اپنے خزانے نو چھپا دیتا تے مکہ المکرمہ نو چھوڑ کے چلے گئے، مکہ المکرمہ نو چھوڑ کے چلے گئے۔ ہن اس مکہ المکرمہ دے اندر ایک چرواہا رہندا ہے جڑا بکریاں چرایا کردا ہے، بکریاں چراتا ہے۔ اس دا کام یہی ہے کہ صبح نو مکے والے سرداراں دیاں بکریاں نو لے جاندا ہے، چرا کے شام نو واپس لے آندا ہے، اپنی مزدوری حاصل کر لیندا ہے۔ ایک دن یہ چرواہا اپنی بکریاں نو لے کے اس پہاڑ دی چوٹی تے پہنچ جاندا ہے جتھے انہاں لوگاں نے اپنے خزانے نو چھپایا ہویا ہے، اوتھے پہنچ جاندا ہے تے جا کے اپنی بکریاں نو چھوڑ دیندا ہے۔ بکریاں چرنا شروع کر دیندیاں، یہ چرواہا ہن بیٹھا ہے، یہ بیٹھ جاندا آرام دے نال، تے چرواہے نے اس پہاڑی دی طرف ٹک ٹکی لگائی جتھے خزانہ چھپایا ہویا سی، اوتھے اس چرواہے دی ٹک ٹکی لگ گئی تے یہ نے سوچنا شروع کر دیتا کہ پہاڑ دوسرے بھی نے تے انہاں دے پتھراں دی ترتیب اس پہاڑی دی طرح نہیں، کہ وہ قدرتی لگے ہوئے ہیں، لیکن یہ انج لگتا ہے کہ جس طرح یہ پہاڑی دے اتے پتھر کسی نے چنے ہوئے۔ اللہ پاک عقل دیندا ہے تے چرواہیاں بھی دے دیندا ہے، بکریاں چروان والیاں نو بھی دے دیندا ہے، تے اللہ دی قسم اگر عقل اللہ پاک نہ دے تے علم والیاں نو بھی دے دیندا ہے۔ یہ اللہ پاک دی قدرت ہے، چرواہے نو اللہ پاک نے عقل دیتی ہے، یہ ہن سوچدا پیا اپنے دماغ نو لڑا رہا ہے کہ جڑے پتھر رکھے ہوئے نے مینوں لگدا ہے کہ کسی منصوبے بندے دی تحت رکھے ہوئے۔ اس چرواہے نے انہاں پتھراں نو ہٹانا شروع کر دیتا، ایک پتھر نو ہٹایا، دوسرے نو ہٹایا، حتیٰ کہ اس چرواہے نو وہ پتھر ہٹاندیاں 3 مہینے لگ گئے۔ پتھر ہٹاتا ہے لیکن یہ سوچ ادھر لگ گئی ہے، بکریاں چردیاں پھردیاں، یہ آ کے انہاں پتھراں نو ہٹانا شروع کر دیتا ہے۔ 3 مہینے اس چرواہے نو لگے نے، یہ پتھر جدوں اس نے ہٹائے تے اگے کی ویکھدا ہے کہ غار دے اندر بہت بڑا خزانہ، سونے دے ڈھیر لگے پے نے، جواہرات دے ڈھیر لگے پے نے، پیسے نے، کرنسی ہے، مال تے دولت ہے۔ اس چرواہے نے جدوں ویکھیا کہ اتنا خزانہ بادشاہاں دا اس غار دے اندر چھپیا ہویا ہے، اس چرواہے نے کی کیتا، ہن دن نو بکریاں چراندا ہے تے رات نو تھوڑا تھوڑا کر کے اس سونے نو، چاندی نو، ہیرے نو، مال نو اپنے گھر دے اندر جمع کرنا شروع کر دیندا۔ اتھوں رات نو جاندا ہے، خزانہ اٹھاندا ہے تے اپنے گھر دے اندر جمع کرنا شروع کر دیندا ہے، حتیٰ کہ اس چرواہے دے گھر دے سارے کمرے سونے دے نال لدے، اتنا مال تے دولت یہ ہن کمرے مال تے دولت دے نال لدے گئے، بھر گئے۔ جدوں انہیں سارا خزانہ چک لیا تے مکہ المکرمہ دے اندر آندا ہے تے آ کے آواز لگاندا ہے کہ مکہ والیو مینوں اللہ پاک نے مال عطا کیتا، اللہ پاک نے مینوں دولت عطا کیتی ہے، لہٰذا اج تو بعد میں تہاڈیاں بکریاں نہیں چرایا کر، بکریاں تہاڈے حوالے نے، انہاں نوں ہن تسی خود چرواؤ۔ تے یہ بندہ کہندا ہے، اس بندے دا نام عبداللہ بن جدان ہے، عبداللہ بن جدان اس بندے دا نام ہے۔ تے اس بندے نے کیا، مینوں اللہ پاک نے جڑا خزانہ مال عطا کیتا ہے، اس مال تے خزانے دی میں سخاوت دا شروع کام کروں گا،
اللہ دے رستے دے اندر بھی میں وہ مال خرچ کرن لگیا۔ اس بندے نے ایک بہت بڑی دیگ بنوائی، بہت بڑی دیگ بنائی، تے اس دیگ نو پکان واسطے بہت بڑی کمیٹی تشکیل دی، بہت بڑے لوگ اس نے جمع کیتے۔ اس دیگ دے اندر سالن پکدا ہے، سارا دن رات اس دیگ دے اندر سالن پکدا رہندا ہے۔ تے اس بندے نے ہن اعلان کر چھڈیا کہ جڑا مکے دے اندر غریب بندہ ہے، سالن نہیں پکدا، روٹی نہیں پکدی، وہ اس دیگ دے اندروں آ کے کھا سکدا ہے۔ کھلا اعلان ہو گیا، بلکہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کرتے سن کہ مکہ المکرمہ دے اندر اسی بھی بکریاں چرایا کرتے سی، اسی بھی بکریاں چراندے سی، تے سانوں اوتھے چھاں واسطے کوئی چیز نہیں سی لبدی، سائے واسطے کوئی چیز نہیں سی لبدی، تے اسی دوپہر نو آرام کرن واسطے عبداللہ بن جدعان دی دیگ دے سائے دے تھلے بیٹھ جایا کرتے۔ اندازہ لگاؤ کہ وہ دیگ کتنی بڑی ہوئی کہ سارے چرواہے کٹھے ہو کے اس دیگ دے سائے دے تھلے بیٹھ جایا کرتے سی۔ عبداللہ بن جدعان نے اعلان کر چھڈیا کہ اس دیگ دے اندروں ہن تسی کھا سکدے ہو، پی سکدے ہو۔ اس نے اعلان کر دیتا۔ ہن جدوں حج دا موسم آندا ہے، اس نے ایک ہور اعلان کیتا کہ 1000 اونٹ ذبح کر کے انہاں حاجیاں دی خدمت واسطے اس دیگ دے اندر سالن پکایا۔ بڑی سخاوت کردا پیا، اللہ پاک نے مال تے دولت دیتا ہے، حاجیاں دے اندر کپڑے تقسیم کردا ہے۔ تے جڑی بات دی طرف لے کے میں تانوں آنا چاہنا ساتھیو، اس نے اپنے مال دیاں سخاوتاں کیتیاں، اللہ دے رستے دے اندر اتنا خرچ کیتا، لیکن جدوں فوت ہو گیا اے حضرت عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دا رشتہ دار لگدا سی، انہاں دا رشتہ دار لگدا سی۔ تے ایک دن نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کول بیٹھے نے، تے اماں جی عائشہ فرماندیاں نے اے اللہ دے رسول، کیا عبداللہ بن جدعان نو اس دی کوئی سخاوت فائدہ دے گی؟ اس دی سخاوت فائدہ دے گی کہ 1000 اونٹ پکا کے حاجیاں نو تقسیم کر دیندا ہے، کپڑے تقسیم کر دیندا ہے، اتنی بڑی دیگ دے اندر سالن پکا کے پورے مکے نو کھلا چھڑدا ہے۔ اے اللہ دے رسول، جڑیاں انہیں سخاوتاں کیتیاں اس دا عبداللہ بن جدعان نو کنا کو فائدہ ہوئے گا؟ حدیث دے اندر بات موجود ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک چٹائی دے اوپر بیٹھے ہوئے نے، تے نبی کریم نے اس چٹائی دے ایک ککھ نو کڈیا ہے، اس چٹائی دے ایک ککھ نو کڈیا ہے، تے نبی کریم ککھ نو کڈ کے کہندے نے عائشہ عبداللہ بن جدعان دی سخاوت اس ککھ جنہ بھی اس نو فائدہ نہیں دے گی، انہوں فائدہ نہیں دے گی۔ اماں جی عائشہ پریشان ہو کے پوچھ دیا نے اللہ دے رسول وجہ کی بن گئی؟ کی وجہ بن گئی کہ اتنی سخاوت کرتا ہے، اتنا اللہ دے رستے دے اندر اس نے مال خرچ کیتا، اتنیاں دیگاں پکا پکا کے تقسیم کر چھڑیاں، حاجیاں دے اندر کپڑے تقسیم کیتے نے، لیکن اس نو فائدہ کیوں نہیں ہوئے گا؟ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے عائشہ جدوں بھی وہ اپنے دعا والے ہتھاں نو اٹھاندا سی نا، اپنے رب نو خالص نہیں سی پکاردا، وہ دے اندر وسیلے لے کے آ جاتا سی، وہ دے اندر لوگاں دے وسیلے پاندا سی، اللہ نو ڈائریکٹ نہیں سی پکاردا۔ تے میں بیان یہ کر رہا سی کہ دعا دی قبولیت دی شرط پہلی یہ ہے کہ جدوں بھی اسی پکارنا اپنے رب نو اخلاص دے نال پکارنا، اللہ نو پکارنا وہ دے نال کسے نو شریک نہیں کرنا، اس رحمان نو جدوں بھی پکارنا کلیاں ہی پکارنا ہے کہ یا اللہ تو بے نیاز ہے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ جدوں مکے والیاں نو تکلیف ہوندی سی، دکھ پہنچدا سی تے ایسے تکلیف دا پہنچدا سی، کہندے سی ساڈے نال کمپرومائز کر لے اے محمد صلی اللہ علیہ وسلم، ایک دن اسی تیرے رب نو پوج لیا کران گے، ایک دن تو ساڈے بتاں دی عبادت کر لیا کر۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تہاڈیاں ساریاں باتاں مینوں برداشت ہو سکدیاں لیکن یہ بات دوبارہ نہیں ہو سکتی۔ جدوں بھی پکارنا ہے کلے رب نو پکارنا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اگر تسی منگنا ہے جتی دا تسمہ بھی منگنا ہے تے اپنے رب دے کولوں ہی منگنا ہے۔
پہلی شرط بیان کر رہا سی کہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اے میرے صحابیو جدوں تسی اپنے رب دے کولوں منگیا کرو خالصتاً اپنے رب نو پکاریا کرو۔ تے دوسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے تسی جدوں دعا کرن واسطے اپنے ہتھاں نو پھیلاؤ تے تہاڈا چہرہ قبلے دی طرف ہونا چاہیے، تہاڈا رخ قبلے دی طرف ہونا چاہیے۔ نبی کریم جناب محمد رسول اللہ دلیل دین لگے ہیں، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدر دا مارکا لگیا ہے تے ہن نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے 313 صحابی نے ادھر 1000 دی فوج ہے، اے ہتھوں بھی خالی نے، انہاں کولے اسلحہ بھی ہے۔ نبی کریم نو ہن فکر لگ گئی ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے ایک خیمے دے اندر تشریف لے کے چلے جاندے نے تے آپ صلی اللہ علیہ وسلم دا چہرہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ قبلے دی طرف ہوندا ہے تے نبی کریم نے اپنے ہتھاں نو بلند کر لیا، اتنا بلند کیتا کہ آپ دے کندھے دے اوتے چادر مبارک سی وہ بھی نیچے گر جاتی، اپنے ہتھاں نو اتنا اوپر اٹھایا تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اتنی محبت دے اندر آ کے اپنے رب دے کولوں دعا کیتی ہے کہ اے اللہ اگر آج 313 میرے صحابی اس بدر دے میدان دے اندر شہید ہو گئے تے قیامت تک تیرا نام لین والا کوئی نہیں ہوئے، اے اللہ جنہاں نو فتح نصیب کر دے۔ تے جدوں کندھا نیچے چادر گر گئی ہے، نبی کریم اتنی انکساری دے نال توجہ دے نال اپنے رب دے کولوں دعا کردے پے نے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے آ کے چادر نو چک کے نبی دے کندھیاں دے اوتے رکھ دیندے نے تے کہندے نے اللہ دے رسول بس کر جاؤ، اللہ پاک تہاڈی دعا نو ضرور قبول کرن گے، تہاڈی دعا نو ضرور قبول کرن گے۔ تے پھر کیویں کیتی؟ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابیاں دی مدد واسطے اللہ پاک نے آسمان تو فرشتیاں دا نزول کر چھڈیا۔ پتہ چلیا ساتھیو کہ اگر نبی بلکہ نبی نہیں نبیاں دا سردار بھی منگدا تے اپنے رحمان دے کولوں منگدا، اپنے اللہ دے کولوں منگدا ہے۔ تے تیسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جڑی دعا دا آداب سکھایا ہے وہ دعا دا آداب اے ہے کہ اپنے ہتھاں نو چک کے دعا کرے، اپنے ہتھاں نو چک کے دعا کریا کرو۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جدوں کوئی بندہ ہاتھ چک کے اپنے رب دے کولوں منگدا ہے تے نبی کریم ارشاد فرماندے نے اللہ پاک فرماندے نے ہن مینوں حیا آندا ہے کہ اپنے بندے دے ہتھاں نو خالی واپس موڑ دو۔ اس کر کے دعا کرنی ہے تے اپنے ہتھاں نو چک کے کرنی ہے۔ تے چوتھے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے تہاڈی دعا دے اندر انکساری ہونی چاہیے، تواضع ہونی چاہیے کہ جدوں تسی اپنے رب دے کولوں منگنا ہے فقیر بن کے منگنا ہے۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اللہ پاک یہ بات خود بیان فرما رہے ہیں کہ اے لوگو تسی سارے دے سارے فقیر ہو۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ الغنی الحمید۔ کدے تسی ویکھیا ہوگے کہ تہاڈے دروازے تے آ کے کسی فقیر نے آکڑ کے تہاڈے کولوں کوئی چیز منگی ہو؟ منگدا تے انکساری دے نال منگدا نا، ہتھاں نو پھیلا کے منگدا ہے کہ یار مینوں کوئی چیز اللہ دے نام دی عطا کر دے۔ تے او کی بات اللہ پاک ساڈے اندر بیان فرما رہے ہیں کہ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ کہ تسی سارے دے سارے فقیر ہو تے اللہ غنی۔ تے اس رحمان دے سامنے جدوں منگنا تے فقیر بن کے منگنا، فقیر بن کے منگنا۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم دے اندر دو بندیاں دی لڑائی ہو گئی ہے، ہونے لڑائی چھڑوان لگے نے، ایک بندے دے مکہ ماریا تے وہ بندہ فوراً ہی مار گیا۔ فَوَقَضَاهُ مُوسَىٰ فَقَضَىٰ عَلَيْهِ، اللہ پاک فرماتے ہیں فَوَقَضَاهُ مُوسَىٰ فَقَضَىٰ عَلَيْهِ کہ موسیٰ علیہ السلام نے اس بندے دے مکہ ماریا تے بندے دی روح پرواز کر گئی، بندے دی روح پرواز کر گئی۔ ہن فرعون دی اسمبلی دے اندر بل پاس ہو گیا کہ موسیٰ بندے مارن لگ گیا، اس نو پکڑو تے اس نو بھی قتل کر دو۔
اس نو بھی قتل کر دیو۔ تے اللہ پاک نے اس اسمبلی دے اندروں ایک بندے نو دوڑایا کہ موسیٰ علیہ السلام نو جا کے کہہ کہ اپنے اس علاقے نو چھوڑ کے چلا جا، اپنے اس علاقے نو۔ وجاء رجل من اقصى المدینہ، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جڑا اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے وہ دے اندر اللہ پاک نے اس قصے دا تذکرہ کیتا ہے کہ اس بندے نے آ کے موسیٰ علیہ السلام کو آکھیا کہ موسیٰ تیرے کو بندہ مر گیا ہے، قتل ہو گیا ہے، ہن تو اس علاقے نو چھوڑ کے چلا جا۔ موسیٰ نے اس علاقے نو چھوڑیا تے دوڑ دے جا رہے نے، اس علاقے نو چھوڑ کے چلے گئے نے۔ ساتھیو کنے دنوں دا سفر طے کیتا ہے، ہن بھوک تے پیاس دے نال بے حال ہو گئے نے، حتیٰ کہ درختاں دے پتے کھان تے مجبور ہو گئے نے۔ اب اتھوں جڑیاں واچھاں نے وہ بھی انہاں دیاں درختاں دیاں پتیاں دے نشان پڑ چکے نے۔ ہن ایک درخت دے تھلے بیٹھے نے، ایک درخت دے تھلے بیٹھ کے کی کہندے نے انی انزلت الی من خیر فقیر، اے اللہ ہن مینوں روزی عطا کر دے، کھانا عطا کر دے، میں فقیر ہاں تیرے سامنے، میں فقیر بن کے تیرے کولوں سوال کردا ہے، اے اللہ مینوں ہن مال عطا کر دے، کھان واسطے کوئی کھانا عطا کر دے، پین واسطے کوئی چیز عطا کر دے۔ اللہ پاک فرماندے نے ہن تینوں کھانا نہیں، کھانا پکان والی بھی عطا کر دے، کلا کھانا ہی نہیں عطا کرنا، کھانا پکان والی بھی عطا کر دیواں گا۔ حضرت شعیب رضی اللہ تعالی، حضرت شعیب علیہ السلام دیاں جڑیاں دو بیٹیاں دیاں بکریاں نو پانی پلایا سی، انہاں نو اللہ پاک نے ایک نو بھیج چھڈیا۔ آخر موسیٰ علیہ السلام انہاں دے گھر جا کے قصہ لمبا ہے کہ انہاں دا انہاں دے نال نکاح ہو جاندا ہے۔ اللہ پاک نے کھانا بھی عطا کیتا تے کھانا پکان والی بھی عطا کر چھڈی۔ پتہ کی چلیا کہ جدوں اللہ پاک دے سامنے اپنے ہتھاں نو اٹھانا ہے تے عاجزی تے انکساری کر کے کہنا کہ یا اللہ میں تے فقیر ہوں، یا اللہ میرے پلے کوئی چیز نہیں عطا کرن والا، تو رحمان ہے۔ تے ساتھیو جدوں بندے دا اے عقیدہ بن جائے گا، اے بندے دی سوچ بن جائے گی تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، اس صحابی دی جیب دے اندر کوئی چیز نہیں، یہ بالکل خالی ہو چکے ہیں۔ ہن اس بندے نے، اس صحابی نے اپنے گھر نو چھوڑیا تے جا کے ایک جنگل دے اندر ڈیرا لا لیا تے اوتھے اپنے رب دے نال کال ملا چھڑدا ہے، اپنے رب دے نال اپنی کال نو ملا چھڑدا ہے۔ کی کہندا ہے کہ یا اللہ پیدا تو کیتا ہے مینوں، یا رحمان پیدا مینوں تو کیتا ہے تے ہن کسے ہور کولوں منگدیاں مینوں شرم آندی ہے کہ پیدا تو کیتا ہے، ہن منگنا بھی میں تیرے کولوں ہی ہے۔ صحیح روایت ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جتھے یہ صحابی بیٹھا ہے اوتھے ہی ایک جنگلی چوہے دی کھڈ سی، اوتھے ایک جنگلی چوہے دی کھڈ سی، وہ چوہا اس کھڈ دے اندروں نکلدا ہے تے ایک سونے دا دینار لے آ کے اس صحابی دے گوڈے دے نال رکھ چھڑدا۔ اللہ اپنے بندیاں دی امداد اس طرح کردا ہے جدوں لوگاں دا عقیدہ توکل اپنے رحمان دے اتنا بن جاندا ہے۔ نبی دا صحابی ہلے اسی طرح بیٹھا ہے، اس چوہے نے ایک نہیں دو نہیں بلکہ 17 دینار لے آ کے سونے دے نبی دے صحابی دے گوڈے دے کول رکھ چھڑے۔ ہن صحابی نے انہاں سونے دے دیناراں نو اٹھا کے اپنے گھر نہیں بھج گیا کہ میں کتنے دنوں دا بھکھا ہاں اپنی کوئی کھان واسطے چیز لے آواں، نہیں ساتھیو، اس نے اس سونے نو چکیا تے سیدھا نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول جاندا ہے، جا کے کہندا اللہ دے رسول مینوں آ چوہے دی کھڈ دے اندروں آ سونا ملیا، مینوں تسی دسو کہ میرے واسطے حلال ہے کہ حرام ہے۔ کدے اسی بھی دیکھیا کہ جڑی چیز سانوں مل جاندی ہے وہ حلال دی ہوندی ہے کہ حرام دی ہوندی ہے، کدے اسی بھی اس چیز دی تمیز کیتی ہے؟ اے نبی دا صحابی بھوکا پیاسا ہے، سونا ملیا، امداد اللہ پاک نے غیبی طریقے دے نال کیتی ہے، اپنی گھر دی طرف نہیں دوڑیا بلکہ سیدھا جاندا ہے تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول جاندا ہے تے جا کے پوچھدا ہے اللہ دے رسول اے میرے واسطے حلال ہے کہ حرام ہے؟ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے او میرے صحابیہ انہاں نو اپنی ضرورت دے اندر اس سونے نو لیا، اللہ پاک نے تیرے واسطے نو حلال بنا چھڑا۔ جدوں لوگاں دا توکل بھروسہ اللہ پاک تے اتنا بن جاندا ہے پھر اللہ پاک اپنے بندیاں نو ضرور عطا کر دیندے۔
تے ساتھیو دوسرے نمبر تے بیان کر رہا سی میں نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جدوں بندہ اپنی دعا دے اندر اے الفاظ پڑھدا ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہ پاک اپنے اس بندے دی دعا نو ضرور قبول فرمائے یہ اندر یہ الفاظ نے کہ یا اللہ تو ہر چیز تو پاک ہے، گناہ گار تے میں ہی۔ وہی بات بار بار آ رہی ہے کہ بندہ اپنے آپ دے اندر انکساری لے کے آوے، تواضع لے کے آوے، اپنے آپ دے اندر فقیری لے کے آوے۔ جدوں بندہ کہندا ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہ پاک فرماندے نے کہ تو اپنے گناہاں دا اقرار کر لیا، ہن مینوں شرم آندی ہے کہ میں تینوں معاف نہ کراں۔ اللہ پاک اس بندے نو معاف کر دیندے نے۔ تے دوسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جس دعا دے اندر بندے دعا مانگتے ہیں اپنے ہاتھوں نو چک لیندے نے، منگنا شروع کر دیندے نے، یہ طریقہ ٹھیک نہیں۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جس دعا دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم تے درود نہیں پڑھیا جاندہ، اللہ پاک اس دعا نو قبول ہی نہیں فرما، اس دعا نو اللہ قبول نہیں فرماندے۔ اس کر کے ساتھیو جدوں دعا منگن واسطے اپنے ہتھاں نو اٹھانا ہے، سب تو پہلے اس رحمان دی تعریف بیان کرنا، اس اللہ دی تعریف بیان کرنی ہے۔ اس تو بعد نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنا ہے، پھر اپنے گناہاں دا اعتراف کرنا ہے کہ یا اللہ میں گناہ گار ہوں، میں فقیر ہوں، میرے کو گناہ ہو گئے ہیں، تے یا اللہ اللہم انکا عفو تحب العفو فاعف عنی، یا اللہ میں تے گناہ گار ہوں لیکن تو معاف کرن والا بھی ہے تے معافی نو پسند بھی کردا، مینوں معاف فرما، میرے گناہاں نو معاف فرما دے۔ یہ ساتھیو او آداب نے جنہ آداباں نو اسی اپنے مد نظر رکھ کے اگر اپنے رب دے کولوں دعا کریے تے مینوں یقین ہے کہ بندیاں دیاں دعاواں اللہ پاک رد نہیں کرن گے۔ ساتھیو ٹائم پورا ہو گیا، اللہ پاک تو دعا ہے جو سنیا سنایا ہے عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ إن الحمد لله نحمده